محترم، اللہ رب العزت نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا نبئ عبادی انی انا الغفور الرحیم۔ سبحان اللہ۔ فرمایا جدوں میرے بندے پوچھن میرے بارے تو تسی انہاں دسیا کرو کہ اللہ غفور الرحیم ہے۔ سبحان اللہ۔ اللہ رب العزت دی صفات دے وچوں ایک صفت یہ بھی ہے کہ اللہ قہار تے جبار بھی ہے، اور اللہ غفور الرحیم بھی ہے۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العزت دے غضب تے رب دی رحمت حاوی ہے۔ سبحان اللہ۔ اللہ دا غضب بھی اپنا ہے، رحمت بھی اپنی ہے۔ فرمایا غضب دے اتے اللہ رب العزت دی رحمت حاوی ہے۔ یہ دی شفقت ہے، یہ مہربانی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العزت نے رحمت دے 100 حصے بنائے، ایک حصہ اس کائنات کے اندر تقسیم فرمایا جس کے اندر پرندے درندے حیوان انسان جتنیاں بھی مخلوقاں ہیں سب دے اندر وہ تقسیم فرمایا۔ ہن ماں دی محبت اپنے بیٹے واسطے کنی ہے؟ کوئی بندہ کسی پیمانے نال تولنا چاہے ناپنا چاہے تو ناپ سکدا نہیں۔ باپ کی شفقت تے محبت اپنی اولاد واسطے کتنی ہے؟ کوئی بندہ کسی زاویے نال ناپ نہ تولنا چاہے تو ناپ تول سکدا نہیں۔ انسان تو ہٹ کے ایک جانور ویکھیے، ایک جانور ہوئے تو اپنے بچے دے نال کس انداز نال محبت کرتا ہے۔ جس وقت جانوراں دے وچوں کوئی ماں اپنے بچے تے شفقت کر رہی ہوندی ہے، اگر کوئی بندہ کوئی ترکڑی کوئی پیمانہ لے کے اس جانور دی محبت شفقت نہ تولنا چاہے تو تول سکدا نہیں۔ لجپال کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے جڑی رحمت دنیا دے اندر تقسیم ہوئی ہے، اللہ رب العزت نے او 100 حصیاں دے وچوں ایک حصہ تقسیم فرمایا ہے کہ جتنی رحمت لوگاں دے دلاں دے اندر رحم ہے نا ایک دوسرے دے واسطے، رشتیاں دے واسطے، اولاد دے واسطے، ماں باپ دے واسطے، اپنے دوست احباب دے واسطے، جانوراں دے اندر جو کچھ بھی ہے سارا ایک رحمت دے حصے دا نتیجہ ہے۔ 100 حصہ رحمت دا، اس دے وچوں ایک کائنات دے اندر تقسیم، اس حصے دا اے نتیجہ کہ دنیا دی ایک ماں دی محبت کوئی کائنات دے بندہ ناپ تول سکدا نہیں۔ تو امام الانبیاء دے غلاموں کریم لجپال نے فرمایا دن قیامت دا ہوئے دا اللہ رب العزت ایو جڑی رحمت دا ایک حصہ کائنات تقسیم فرمایا نا مخلوق دے اندر، وہ حصہ بھی اپنی رحمت دے اندر شمار فرما کے پورا 100 عدد یعنی کہ 100 رحمت دے حصے نے پورا 100 دا 100 اللہ کول ہوئے دا تے پھر وہ ساری رحمت رب اپنی مخلوق دے فرماوے دا۔ سبحان اللہ۔ تو کوئی غور کر سکتا ہے، توجہ کر سکتا ہے وہ رب کنی کو رحمت اپنی مخلوق دے اوتے فرماوے دا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ دنیا دے اندر اللہ دی مخلوق تے رحم کردا ہے، اللہ رب العزت اس انسان تے رحم فرما دیتا ہے۔ جڑا انسان دنیا دے اندر ایک انسان تے رحم کردا ہے، کریم لجپال علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العزت اس دے اوتے رحم فرماندے ہیں۔ اور جڑا بندہ دنیا دے اندر رب دی مخلوق تے رحم نہیں کردا اس انسان تے اللہ بھی رحم نہیں کردا۔ اس واسطے دنیا دے معاملات نے آئیدہ پرفتن دور لوگاں دے دلاں دے اندر اس دنیا دی ہوس، مال دی ہوس، عزت و وقار دی ہوس، اپنے نام دی ہوس، اس دنیا دی ہوس دے اندر آ کے انسان اپنے خونی رشتیاں دے نال ظلم کرن تو بھی باز نہیں آوندا، ظلم کردا ہے۔ تو امام الانبیاء دے غلاموں جڑا رب دی مخلوق دے اوتے رحم نہ کرے، کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب او دے تے بھی رحم نہیں فرماندا۔ تو دنیا دے اندر رہ کے ساڈے کول ایک ہی چیز قرآن نے بیان کیتی کہ اللہ دی صفتاں دے وچ ایک صفت ہے کہ اللہ رحیم ہے، رحم کرن والا ہے۔
اور یہ پتہ چلیا آقا علیہ الصلوۃ والسلام دے پاک فرمان دے نال کہ اللہ رب العزت خود رحم کرن والا ہے، تے جیڑا رب دی مخلوق دے وچ انسان کوئی رب دی مخلوق سمجھ کے اور رحم کرے، رب انہوں پسند بھی فرما لیندا ہے۔ سبحان اللہ نرائے نہیں میں رب آپ رحم فرمان والا ہے، جیڑا او دی مخلوق دے وچوں انسان ہوئے تے کرے او دی مخلوق تے رحم، اور گل انسانہ تو ہٹ گئی ہوئے تے کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا دن قیامت دے دو بکرے لڑن، ایک بکرے دے سر دے اوتے سنگ ہون تے ایک دے اوتے سنگ نہیں ہونا نہ ہون، اگر سنگ والے بکرے نے بغیر سنگ والے نے ٹکر ماری تو سنگ والے کو حساب ہوئے گا، سنگ والے کو حساب ہوئے گا، وہ کو پوچھا جائے گا وہ سنگ کوئی نہ تے تو ان ٹکر ماری کیوں ہے؟ تو اس واسطے اس دنیا دے اندر اسی جی رہے ہیں، جتنی اللہ رب العزت نے مہلت عطا فرمائی ہے، سن چاہیے کہ رب دی مخلوق دے نال پیار کرنا۔ مولانا روم رحمت اللہ علیہ نے حد مکا دیتی، فرمایا لوگو اگر تسی چاہندے ہو لوگاں دے دلاں تے راج کرنا، اگر چاہندے ہو حکومت کرنا چاہندے ہو، راج کرنا چاہندے ہو، پھر آپ نے ایک نسخہ عطا فرمایا۔ مولانا روم اللہ دا نیک بندہ ہے، ولی کامل ہے، مصنف مثنوی اور دیگر کتب، مولانا روم رحمت اللہ علیہ فرماندے ہیں اگر تسی چاہندے ہو لوگاں دے دلاں تے حکومت کریے تے پھر لوگاں دے نال محبت کریا کرو، سبحان اللہ لوگاں دے درد دا مداوا کریا کرو، اللہ دی مخلوق نال شفقت کریا کرو۔ جدوں تسی شفقت کرو گے تے پھر اللہ رب العزت تانوں حکومت عطا فرما دے گا۔ ایک حکومت ہے جڑی ساڈے ملک دے اندر بادشاہ حضرات کر رہے ہیں، کدی کوئی مسلط ہوندا ہے کدی کوئی مسلط ہوندا ہے، اے جبری حکومت، جتنے بھی ہون تکڑ بادشاہ مسلط ہو چکے نے، ہر کسی دی محبت ہر کسی انسان دے دل وچ ہوئے، ایسا تے نہیں نہ ہویا، ایسا نہیں ہویا۔ میں پارٹی بیس تے گفتگو نہیں کرنا چاہتا، تاریخ دے اندر 76 سالہ تاریخ دے اندر جتنے بھی عہدیدار آئے نے، کوئی صدر بنیا کوئی وزیر بنیا، جتنے بھی کوئی عہدے تے ہوئے نے، ہر کسی دی محبت ہر کسی دے دل وچ نہیں ہوئی۔ جے کوئی عمران پارٹی دا ہے تو نواز دی مخالفت کرتا ہے، جے نواز دا ہے تو عمران دی مخالفت کرتا ہے، جے کوئی زرداری دا ہے تو وہ نہ دوہاں نہیں کرتا ہے۔ اس طرح جڑا چیزیں نال لگیا دوجے دی مخالفت کرتے ہیں، ہر کسی دی محبت دل وچ ہر کسی دل وچ انہاں دی محبت نہیں۔ اگر تسی چاہندے ہو اللہ دی مخلوق تے حکومت کرنا تے پھر کی نسخہ مولانا روم نے عطا فرمایا، فرماندے نے کہ لوگاں دے نال محبت کریا کرو، پریشان بندہ ہوئے رب دی مخلوق ہوئے اودے تے رحم کریا کرو، جدوں رحم کرو گے لوگاں دے اوتے انہاں نال محبت کرو گے شفقت کرو گے، پھر رب تہاڈا لوگاں دے دلاں دے اندر بادشاہ بنا دے گا، لوگاں دے دلاں دے اندر وہ دی عزت وقار پیدا ہو جائے گی۔ تو امام الانبیاء دے غلاموں لجپال کریم علیہ الصلوۃ والسلام معراج شریف تے گئے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے معجزات دے وچوں معراج شریف دا او معجزہ کائنات دے اندر 1450 سال گزر گئے، جتنے امتی موجود نے جتنے ہون گے قیامت تک اس معجزے دے بدل کوئی بھی پیش نہیں کر سکتا۔ بڑی بڑی ترقی سائنس نے کی تھی، چند دے اندر پلاٹ بنا رہے لوگ، اتھوں دی زمین لے آندی تصویراں بنائیاں، بڑا کچھ کیتا، بڑا کوئی سوچ رہے، لیکن جتھے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات تشریف لے کے گئے نے اتھوں تک انسان دا وجود تے دور دی گل انسان دی سوچ بھی پہنچ سکتی نہیں۔ کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں معراج تے گیا، جنت دے اندر ایک شخص ویکھیا جیڑا جدے دل کرتا ٹر جاندا ہے، جس ویلے دل کرتا ٹر جاندا ہے، او دے واسطے کسے مقام دے بھی جان دی رکاوٹ کوئی نہیں۔ کریم لاجپال علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں جبرائیل کو پوچھا، جبریل آ جڑا بندہ جنت دے اندر ہے، جڑے رستے دے اندر کوئی رکاوٹ نہیں، جدے جانا چاہتا ہے جس ویلے جانا چاہتا ہے جتھے جانا چاہتا ہے وہ پہنچ جاتا ہے، یہ رکاوٹ نہیں ہے، وجہ کی یہ مقام انہیں کیوں ملیا ہے؟ تو جبرائیل نے عرض کی تھی کریم لاجپال ہے تواڈی امت دے وچوں ایک بندہ ہے دنیا دے اندر ایک رستہ سی، رستے چوراہے دے اندر ایک درخت سی، درخت گزرتے ہوئے انساناں تکلیف دیندا سی،
بات جی سمجھ آئی ہے جی؟ چراہے دے اندر رستے دے اندر ایک درخت سی، درخت گزر دے ہوئے انساناں تکلیف دیندا سی، اس بندے نے لوگاں دے رستے دے وچوں تکلیف دے درخت نہ ہٹایا، اس نظریے نال ہٹایا کہ اللہ دی مخلوق تو گزر دیے تکلیف نہ ہوئے۔ اللہ دی ذات نے فرمایا جبریل جی، رب جبریل فرمایا اس میرے بندیاں دے رستے دے وچوں آڑ ہٹائیے، درخت ہٹایا، اساں اے دے تو جنت دے سارے پردے ہٹا چھڑے نے، جتھے دل کرے دا سیر کردا پھرے۔ معلوم ہویا جڑا رب دی مخلوق دے نال انیک محبت تے شفقت تے پیار کردا ہے، رب دی مخلوق دی محبت وچ کوئی عمل کردا ہے، اللہ انہوں پسند فرماندا ہے۔ جڑا رب دی مخلوق دے رحم کردا ہے، رب او دے نال رحم او دے تے رب رحم فرماندا ہے۔ جڑا اللہ دی مخلوق دے رحم کرے، اے بغض، حسد، نفرتاں اور امام الانبیاء دے غلاموں باشعور لوگ جے سمجھدار جے اس دنیا دے ہوتے، دنیا تو کوئی بندہ بھی ٹور جاوے مگر جڑے چار جی اکٹھے ہوندے نے، دوست، احباب، رشتہ دار، جدوں میت لے کے چلتے نے تو سوال یہ ہوندا ہے جڑے جا رہے نے لے کے، جڑا جا رہا دنیا تو ٹر گیا انہیں پیچھے چھوڑیا کی ہے؟ سوال ہوندا ہے نا، بھائی کنی کی جائیداد سی، کنی کے رشتہ دار سی، یہ سوال بندے کرتے ہیں میں کنی کی جائیداد چھڑ کے گیا اپنی اولاد واسطے۔ حالانکہ فکر لمحہ اے وے کہ انسان جب دنیا تو جا رہا ہے اس وقت اے سوال نہیں ہونا چاہیے وہ پیچھے کی چھوڑ کے جا رہا ہے، سوال ہی ہونا چاہیے وہ لے کی جا رہا ہے۔ اس بات میں حجت الاسلام امام غزالی نے نقل فرمایا، آپ فرماندے نے کہ جدو جان والا چلا جائے تو پچھلے سوال ہی کرنا چاہیے وہ بیلیو جے ڈر گیا ہے، یہ جے دنیا تو جا رہا ہے تو جاندیاں جاندیاں لے کے کی جا رہا ہے۔ تو دنیا دے ہوتے ایک اولاد ہوندی ہے، ایک اعمال ہوندے نے، ایک مال ہوندا ہے، مال، اعمال تے اولاد، یہ تین